ساجد دی رگ بھر کے میرے ہنجواں۔ اچھا۔ بھائی ساجد ہوراں دے حکم تے دوہڑا کہ رگ بھر کے میریاں ہنجواں دا ونج سینہ ٹھار کسے دا۔ کوئی کنہاں دے روون تے خوش ہوندا ہے نا۔ رگ بھر کے میرے۔ کوئی کسے دے روون تے خوش ہوندا ہے، کوئی کسے دے ہسن تے خوش ہوندا ہے۔ اوہ آہدا کہ رگ بھر کے میریاں ہنجواں دا ونج سینہ ٹھار کسے دا۔ متاں بعد وچ ملنا پے جاوی، میرا چن دربار کسے دا۔ ہائے، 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 ہائے۔ میرے دم دی انجم ویل ہکا تے بن تاں حقدار کسے دا۔ مہر جی، میرے دم دی انجم ویل ہکا تے بن تاں حقدار کسے دا۔ وین جرموں نہیں برباد کریندا، انج نت گھر بار کسے دا۔ مہربانی۔ ہن مینوں مہربانی۔ ہک اپنی شعر سامنے آ گیا کہ پہلے سنگت رئیس دا عرش وکھا کے کر سجن موہیڑ کدائیں گئے۔ پہلے سنگت رئیس دا عرش وکھا کے کر سجن موہیڑ کدائیں گئے۔ پہلے سنگت رئیس دا عرش وکھا کے کر سجن موہیڑ کدائیں گئے۔ گئیاں لگیاں سوچاں ہور کدائیں تے میرے غلط گویڑ کدائیں گئے۔ اور توجہ کرسو کہ کنڈ کر کے نکلے وگ دے چھیڑو۔ جیہڑے وگاں نوں جاندے نیں تے بغیر چھیڑواں تے چھڑے ہویاں نوں جاندے۔ کنڈ کر کے نکلے وگ دے چھیڑو، لاوارث چھیڑ کدائیں گئے۔ او میتھوں میں دے سجن کدائیں نکھڑے تے مینوں انجم نکھیڑ کدائیں گئے۔ واہ، واہ، واہ۔ مہربانی، مہربانی حضور۔ میں ہک او نظم سنیندا پیام تے مڑ میری حاضری میرے خیال ہے پوری ہو گئی ہے۔ مہربانی ہے تہاڈی، نکیو، تساں بڑی توجہ نال سنیا ہے۔ اے تہاڈا زمانہ تے ساڈے زمانے چ فرق آہی کہ میں اس ویلے دا بندہ ہاں، او ویلا انج دا ویلا۔ مہربانی شاہ۔ افضل دا مشاعرہ بن گیا۔ اچھا، تاڑی مارو ہک افضل دے ناں دی۔ اے تسی بچ گئے ہو۔ افضل او بندہ ہے، اینوں اسی کدے مشاعرے تے جاویے نا، جدوں بس وچ بہیے تے ایہدے اگوں تھگڑی تان کے لے جاندے۔ کدی کدی تاں پیڑے چ انجے کرینے۔ کدی کدی تاں۔ میں نکیو، انشاءاللہ تہانوں نا، تہاڈا ویلا تہاڈے کول ہے، تے جیہڑا ویلا اساں گزاریا ہے نا، او میں تہانوں دسنا چاہنا پیا اساں کیویں دا گزاریا ہے، کہ اپنے ویلے تے ساڈے ویلے دا تساں موازنہ کرنا ہے کہ میں اس ویلے دا بندہ ہاں، او ویلا انج دا ویلا ہا۔ تساں توجہ کرنی ہے تے سمجھ آنی ہے۔ شعر تے توجہ نہ کرسو نا تے گل مس ہو جاسی۔ میں اس ویلے دا بندہ ہاں، او ویلا انج دا ویلا ہا۔ او ویلا کیویں دا ہی؟ جداں کہیں نوں کنڈا لگے ہا، ساری وسوں پیڑ جانی۔ واہ، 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 واہ۔ انجی ہوندا ہی نا بزرگ۔ جداں کہیں نوں کنڈا لگے ہا، ساری وسوں پیڑ جنیندی آہی۔ اس دور دے نکیاں بالاں دا ہک روجھا گڈیاں گڈے ہن، کرکٹ نہ ہی۔ اس دور دے نکیاں بالاں دا ہک روجھا گڈیاں گڈے ہن، رل مل کے داج جڑیندے ہن۔ مڑ آہر چا کرنا شادی دا، پٹاں تے ڈھول وگاونے چا، ہتھ مہندیاں نال سجاونے چا۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ اور سروں ننگیاں دھپ شپ نہ لگنی، تہانوں وی کائے نہیں لگدی۔ اسے آ کیڈی گرمی دے وچ کھیڈدے پئے ہو۔ سروں ننگیاں دھپ شپ نہ لگنی، ڈر خوف ذری وی شام دا ناہی۔ ماں پچھنا نال دے ویہڑے چوں۔ سروں ننگیاں دھپ شپ نہ لگنی، ڈر خوف ذری وی شام دا ناہی۔ ماں پچھنا نال دے ویہڑے چوں، میرے بالاں نوں کہیں ویکھیا اے؟ بھڑ پونا آٹا گندھے نوں، لگی سانک چھوڑ کے بھجدی آہی۔ سک مویاں ٹھڈیاں چھاواں توں، نہ ہوندا جگرا ماواں توں۔ مہربانی، مہربانی۔ سک مویاں ٹھڈیاں چھاواں توں، نہ ہوندا جگرا ماواں توں۔ میں اس ویلے دا بندہ ہاں، اور سوہنے ویکھے دور پڑھائیاں دے، ساڈا ٹاہلی ہیٹھ سکول آہی۔ تہاڈے کان تے ہن بینچ ہوندے نے۔ اے میں شعر جتھوں لکھیا ہے نا، میرا نکا بچہ جیہڑا ہے نا، اے ہن تے بندہ پنجویں سال جا کے پہلی جاندا ہے نا، پلے، مڑ نرسری، مڑ پریپ، مڑ اول۔ ساڈے دور وچ کی آہی؟ او میرا بچہ رووے پیا نا، تے میں اس توں پچھیا، "سہیل احمد، توں کیوں روندا پیا؟" او بستہ اوہدا اتنا وزنی آہی نا، دوئے بچے چڑھ گئے رکشے دے وچ، تے اس آکھیا، "ابو، میرا بستہ چا کے نہیں رکھدے پئے۔" اوہدے کولوں بستہ چیندا ہی نہیں۔ لیکن ساڈے دور اچ کی آہی؟ گل اصل دسن دا مقصد ایہہ ہے کہ سوہنے ویکھے دور پڑھائیاں دے، ساڈا ٹاہلی ہیٹھ سکول آہی۔ اساں کڈھ کے بورا بستے چوں، ہک ارلی تھار تے سٹنا چا۔ اساں کڈھ کے بورا بستے چوں، ہک ارلی تھار تے سٹنا چا۔ ہک قاعدہ ہوندا پہلی دا، دوآ بلبل دی تصویر آلا۔ ہک قاعدہ ہوندا ہی پہلی دا، دوآ بلبل دی تصویر آلا۔ ہک تختی نال سلیٹ آہی، ہک گاچی ہوونی مٹی دی۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ اور حاصل نظم شعر ہے کہ او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ او قلم دوات دا ویلا ہا، بزرگو، او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور آسے۔ اس ویلے ساڈی اوقات کتنی اک آہی تے چور کیویں دے آسے؟ او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور آسے، ہک بئے دا بوڑا لا لینا۔ اسی چوری کر اتنی اک سکدے آسے۔ او قلم دوات دا ویلا ہا۔ نکیا، چھوٹا پتر، تہاڈے ویلے دوات ہی نہیں، تہانوں دوات دے بناون دا ہی پتہ نہیں۔ او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور آسے، ہک بئے دا بوڑا لا لینا۔ مڑ دسنا ونج استاداں نوں، ڈر کوئی نہ لگنا چغلی دا۔ آ ٹھٹھ گال آہی گوڑھیاں سنگتاں دی۔ ٹھٹھ گال آہی گوڑھیاں سنگتاں دی، لڑ چیچی نال پویندا ہا۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ مہربانی۔ اور میں ساریاں کھیڈاں کھیڈیاں ہن، ہن تہاڈی کھیڈ ہے۔ ہن ساڈیاں کھیڈاں دے ناں ویکھنے نے کہ میں ساریاں کھیڈاں کھیڈیاں ہن۔ ہاں واقف گیٹی ڈنڈے دا، میں باندر قلعہ جاندا ہاں۔ میں چھوہ چھپتن کھیڈی اے، ادا کوڈی تے پڑ کوڈی آ، ادا چرچا ہوندا ای کشتی دا، ادا چاہ ہن وینی پھدن دے، ادا گبھرو پنجری چیندے ہن۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ اور میں جوگاں واہیاں ہلاں تے، میں گاہ پھلیاں تے گاہیا اے۔ ہئی چون سواد سہاگے دا، کئی واری کنکاں کیریاں ہن، ہتھ نال وساکھ وی کیتا اے۔ میں گڈے ڈھوئے کھلواڑے تے، سارے پڑ تے مانجھا وگدا ہا۔ میں ڈٹھا اے ڈھیری باندھی نوں، میں اس ویلے دا بندہ ہاں۔ مہربانی۔ میں ڈٹھا اے ڈھیری باندھی نوں، میں اس ویلے دا بندہ ہاں۔ اور توجہ کرنی ہے شعر دی کہ بہوں ستھری دیرے داری آ، بہوں ستھری دیرے داری آ، بہوں ستھری دیرے داری آ۔ واہ واہ۔ جنہاں نوں اس گل دے تھوڑا اندازہ ہے، ہن تے گھر گھر وچ مار ہن نا۔ بہوں ستھری دیرے داری آ، ہک قوم دے وچ سردار ہوندا ہی، اوہدے منہ چوں جیہڑی نکلے آ، اس گل تے پہرا دپدا ہا۔ اوہدا رشتہ قوم گنیندا نا، اوہدا لام دی لاج وکھیندی آ۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ۔ مہربانی، مہربانی۔ اوہدا رشتہ، بہوں ستھری دیرے داری آ۔ ہک قوم دے وچ سردار ہوندا ہی، اوہدے منہ چوں جیہڑی نکلے آ، اس گل تے پہرا دپدا ہا۔ اوہدا رشتہ قوم گنیندا نا، اوہدا لام دی لاج وکھیندی آ، اوہدا آپ توں وڈیاں بندیاں دا پیو جتنا قدر کریندا ہا۔ واہ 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 واہ۔ میں اس ویلے دا بندہ ہاں، یار انجے کھلے ہر دے ویہڑے ہن، کہیں گھر دی چار دیواری نہ۔ انجے کھلے ہر دے ویہڑے ہن، کہیں گھر دی چار دیواری نہ۔ ادا تھیں دیاں دھیاں بھیناں ہی، تہاڈے واسطے سبق ہے اور تہانوں وی انج ہونا چاہیدا ہے کہ انجے کھلے ہر دے ویہڑے ہن، کہیں گھر دی چار دیواری نہ۔ ادا تھیں دیاں دھیاں بھیناں اچ کوئی فرق کسے نوں نہ دسدا۔ ادا تھیں دیاں دھیاں بھیناں اچ کوئی فرق کسے نوں نہ دسدا۔ ادا تھیں دیاں دھیاں بھیناں اچ کوئی فرق کسے نوں نہ دسدا۔ وڈا سانگا ہی پگڑی وٹی دا، دوئی سانجھ آ وکھری گھوڑیاں دی۔ بھاویں خون دا رشتہ نہ ہوندا، بندے پیو دادے نوں ویہدے ہن۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ اور بڑی توجہ کرنی ہے اینڈ نظم دا کہ میں ایویں گل نہیں کر چھوڑی، میں دوویں ویلے ویکھے ہن۔ او دور وی ویکھیا ہے۔ تے تہاڈا ہون آلا وی ویکھیا، ہر دے ہتھیں موبائل ہے، ہر سسٹم ہے۔ میں ایویں گل نہیں کر چھوڑی، میں دوویں ویلے ویکھے ہن۔ اج آیا دور مشیناں دا، او دیرے داری مک گئی اے۔ ہر کہیں نوں آپو اپنی اے، نہیں لجاں رہیاں لام دیاں۔ میں انجم روز سوچیندا ہاں، میں کس ویلے دا بندہ ہاں۔ واہ، واہ، واہ۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ مہربانی۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے داستاں کہتے کہتے۔